میں دعا کروں کہ رب العالمین تمہارا ساڈا مل بیٹھ کے بیان کرنا اور بیان سننا محض اپنی رضا واسطے قبول و منظور فرما کے اللہ ساری آخرت دی نجات اور بخشش کا ذریعہ بنائے۔ سننے اور سنانے کے بعد اللہ کریم کی ذات مینوں اور تمہانوں اور سب مسلمانوں عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ تقریباً آج تیسرا جمعہ ہے کہ جو موضوع شروع کیتا ہوا ہے کہ جس کا خلاصہ کہ وہ کیڑے چیزاں نے کہ اگر انسان ان چیزاں کے قریب جائے تو انسان ہلاک ہو جاتا ہے۔ پچھلے جمعے اللہ کے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کی ایک حدیث کہ اس حدیث کے اندر اللہ کے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اجتنبوا سبع الموبقات کہ اگر انسان ان 7 چیزاں دے قریب چلا جائے تو انسان کبھی ہلاکت نہیں بچ سکتا۔ اس دے وچوں 2 چیزاں بیان ہو چکیاں سن۔ پہلے نمبر دے اوتے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا الشرک، جس وقت انسان شرک کرنے لگ جائے، شرک دے اندر ڈب جائے تو ایسا انسان کبھی اللہ کی پکڑ اور ہلاکت تو نہیں بچ سکتا۔ دوسرے نمبر تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا والسحر، کہ جڑا انسان جادوگری دے اندر چلیا جائے، جس نو انسان دوسرے واسطے استعمال کرے اور دوسرے دا گھر برباد کر دے وے تو ایسا انسان بھی کبھی ہلاکت اور پکڑ تو نہیں بچ سکتا۔ اور تیسرے نمبر تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَقَتْلُ النَّفْسِ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ أو كما قال النبي صلى الله عليه وسلم۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا انسان کسے نو ناحق قتل کر دے اس دا کوئی قصور بھی نہ ہوئے، جس انسان نے دوسرے انسان نو ناحق قتل کیتا ہے ایسا انسان بھی کدی ہلاکت کو نہیں بچ سکتا۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا والذی نفس بیدہ، میں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو قسم اس ذات دی جس دے قبضے دے اندر میری جان ہے، جس انسان نے کسے نو ناحق قتل کیتا ہے ایسا انسان نے ان سمجھے کہ اس نے ساری دنیا نو قتل کیتا ہے۔ جس انسان نے کسے نو ناحق قتل کیتا ہے اس دا قصور بھی کوئی نہیں، ویسے اس نو جا کے قتل کر دیتے سی، ایسے انسان نے ساری دنیا نالوں ود کے زیادہ گناہ کیتا ہے۔ حالانکہ اللہ کریم دی ذات نے قرآن پاک دے اندر اصول بیان کیتا ہے وَكَتَبْنَا
النفس بالنفس جیڑا انسان کسے نو قتل کرے اس دے بدلے قتل کیتا جا سکتا ہے والعین بالعین جیڑا انسان کسے دی اکھ نو نقصان پہنچاوے اس دے بدلے اس دی اکھ نو نقصان پہنچایا جا سکتا ہے والاذن بالاذن جیڑا انسان کسے دے کن نو نقصان پہنچاوے تے بدلے دے اندر اس دے کن نو نقصان پہنچایا جا سکتا ہے والسن بالسن جیڑا انسان دوسرے انسان دے دند نو نقصان پہنچاوے اس دے بدلے اس دے دند نو نقصان پہنچایا جا سکتا ہے والجروح قصاص اگر کوئی زخم دیندا ہے تو بندہ تے اس دے بدلے تسی زخم دے سکتے ہو اس تو زیادہ تسی اس دے نال کچھ بھی نہیں کر سکتے لیکن سارے ماحول معاشرے دے اندر الٹی گنگا بہ رہی ہے اگر کوئی کسی نو تھوڑا جہا نقصان پہنچاوے تو دوسرے دی کوشش ہوتی ہے کہ میں اس دی لت باہ بن چھڑا اگر کوئی ایک قتل ہو جائے تو اس دے بدلے اسی اس دے 4 3 5 بندے قتل کرنے واسطے لیکن اللہ کریم دی ذات نے قرآن پاک دے اندر بھی ایک اصول بیان کیتا ہے وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ جس انسان نے کسی انسان جان بوجھ کے قتل کیتا کوئی قصور نہیں اس دا صرف دشمنی دے اندر آ کے متعمدن جان بوجھ کے دوسرے بندے نو قتل کیتے سی اس دا قصور کوئی نہیں اس دی غلطی کوئی نہیں جس انسان نے دوسرے انسان نو جان بوجھ کے قتل کیتا ہے اللہ رب العالمین فرماتے نے فجزاؤہ جہنم ایسے انسان واسطہ ٹھکانہ میں اللہ کریم دی ذات نے جہنم بنایا ہے اللہ صرف جہنم تا بن گئی کیا 1 سال واسطے اس نو جہنم دے اندر ڈالے گا 1 صدی واسطے ڈالے گا یا کچھ عرصے واسطے ڈالے گا اللہ رب العالمین فرماتے نے خالدن فیہا ہمیشہ ایسا انسان دوزخ دے اندر رہے گا اگے فرمایا وغضب اللہ علیہ ولعنہ وَأَعَدَّ لَهُ جتنی دیر تک ایسا انسان زندہ رہے گا ایسے انسان دے اتے اللہ کریم دی طرفوں لعنت غضب برستا رہے گا اسی اس میں معمولی مسئلہ سمجھا لیکن اللہ کریم دی ذات نے کتنی تنبیہ فرمائی انسان اگر قصور ہے تو بے شک اس کو قتل کر سکتے سارے شریعت دے اندر چند بنا دے اتے صرف انسان کو قتل کیتا جا سکتا چند بنا جس دے وچ ایک عذر یہ بھی ہے ساری شریعت دے اندر اگر کسی انسان نے پہلے اسلام قبول کیتا پھر وہ دائرہ اسلام تو نکل گیا اس نے اسلام چھوڑ دیتا ساری شریعت آخری اس طرح جا کے تو اس کو قتل نہیں کر سکتا پہلے اس کو چند دن دی مہلت دے اگر وہ دوبارہ آ جائے تو اس کو چھوڑ دیو اگر نہیں ہونا پھر اس کو قتل کرنا جائز ہے بشرطے کہ اسلامی حکومت ہو وہ کر سکتی ہے میں تو نہیں کر سکتا اتنے ایسی ذات خود انصاف کرنے والے ہونے ہیں ایک کم میرا تیرا نہیں سی مسلمان دا نہیں سی اے شیوت پچھلے مشرک دا سی وہ قتل کرتا سی لیکن آج مسلمان اس چیز دے ہوتے ڈور پہ اسی وجہ تو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَقَتْلُ النَّفْسِ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ جس انسان نے کسی دوسرے انسان نو ناحق قتل کیتا جان بوجھ کے اس نو مار دیتا تے اس دا قصور بھی کوئی نہیں ایسا انسان کدی اللہ دی پکڑ کو نہیں بچ سکتا توجہ کرو دوسرے مقام تے اللہ نے ایک اور چیز بیان کی
ولا تقتلوا اولادکم خشیۃ املاق. اللہ رب العالمین فرماندے نے ولا تقتلوا اولادکم، او مشرکین مکہ اپنی اولاد نو قتل نہ کرو. او قتل کس وجہ تو کردے سن؟ خشیۃ املاق، صرف انہاں دی تنگ دستی دی وجہ تو کہ اسی انہاں نو کتوں کھلاواں گے، اسی انہاں نو روزی کتوں دیاں گے. نحن نرزقهم وإياكم، اللہ رب العالمین فرماندے نے نحن نرزقهم، تانوں تا روزی بھی تے میں دینا. وإياكم، اگر میں انہاں نو پیدا کر دیتے تے انہاں دی روزی دا بھی انتظام تے میں اللہ نے خود کرنا ہے، تسی تے نہیں نہ کرنا. سارے والد صاحب اس وقت ایسی تقریر کرتے ہوتے سن تو ایک جملہ آتے ہوتے سن، وہ آخر اللہ کریم دی ذات دی خاص ایک رحمت ہے کہ اللہ کریم دی ذات نے روزی دا نظام کسی بندے دے ہاتھ دے اندر نہیں دیتا. اگر یہ نظام ہوتا نا کسی انسان دے ہاتھ دے اندر تو دوسرے نو تو زندہ ہی نہ رہتے. اسی وجہ تو اللہ کریم دی ذات نے یہ حکمت جاندے ہوئے اپنے کو رکھی. نحن نرزقهم وإياكم إن قتلهم كان خطأ كبيرا. دوسرے نو قتل نہ کرو اس وجہ تو کہ قتل کرنا بھی گناہ ہے. ولا تقربوا الزنا إنه كان فاحشا، اور برائی دے قریب بھی نہ جاؤ کیوں بے حیائی دا راستہ ہے. ولا تقتلوا النفس التي حرم الله الا بالحق. اب اللہ نے بھی وہی جملہ دہرا دیتا جیڑی چیز اللہ دے پاک پیغمبر نے حدیث کے اندر بیان فرمائی. ولا تقتلوا النفس التي، کسی نفس نو قتل نہ کرو، الا بالتي، کسی نفس نو قتل کرنا بھی جائز نہیں، الا بالحق، مگر حق نال. کس چیز نال؟ میری طرف توجہ کرو، کس چیز نال؟ حق نال، انصاف نال تسی اس کو قتل کر سکتے، لیکن اس طرح قتل نہیں کر سکتے. لیکن اللہ نے کہ اصول بھی بیان کیتا ہے، نہیں صرف کہہ دیتا الا بالحق. ومن قتل مظلوما فقد جعلنا لوليه سلطانا فلا يسرف في القتل. اللہ رب العالمین فرماندے نے اگر کوئی بندہ قتل ہو جائے، جان بوجھ کے نہیں کیتا، ایویں قتل ہو گیا پتہ بھی نہیں چلیا، لیکن اللہ رب العالمین فرماندے نے جڑے اس دے وارث نے لولیہ، جڑے اس دے ورثاء نے، اے معاملہ انہاں دے سپرد جو دل کرے فیصلہ کرے. لیکن جس وقت وہ فیصلہ کرن لگے اللہ رب العالمین فرماتے نے فلا یسرف فی القتل، اس چیز دے اندر بھی زیادتی نہ کریں. انہو کان منصورا، جس وقت فیصلہ ہون لگے، جس وقت چار جی اکٹھے ہو جائیں تو پھر اللہ فرماتے مدد کرنی ہے ایک دوسرے دی، تاکہ جڑا حق دا فیصلہ ہوئے وہ قائم کیتا جا سکے. اتھے اگر رشتہ داری ہوئے بھاویں غریب بھی کیوں نہ ہوئے، اسی اس دا ساتھ نہیں دیندے، اسی اپنے ورثاء دا ساتھ دیندے. اے بچ جائے اگر وہ مرد ہے تو بچ جائے. جس دن تو مسلمان نے اے سوچ رکھی ہے نا کہ میرا رشتہ دار، میری برادری، میرے قوم، میرے لوگ بچ جان، اے ختم ہوتا ہے تو ہو جائے، حق دا رستہ نہیں پکڑے، اس دن تو پھر تمہارے سارے گھروں کے اندر سکون بھی تو نہیں کرے گا. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَقَتْلُ النَّفْسِ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ. جتنی دیر تک تسی کسی نو ناحق قتل نہیں کرو گے، جتنی دیر تک تسی اس دے قریب نہیں جاؤ گے، اتنی دیر تک ہلاکت بھی تواڈے قریب نہیں آ سکتی. پھر اللہ دے پاک پیغمبر صلی
سود تے کاروبار کرتے رہے ہو، سود تے قریب گزرتے رہے ہو، تو پھر آکھو اسی ہلاکت تو بچ سہیے، ہو ہی نہیں سکتا۔ آج تقریباً سارا نظام سود تے چل رہے ہیں۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے آج تو 1400 سال پہلے کتنی خوبصورت بیان فرمایا سی کہ لوگوں میرے صحابہ ایک زمانہ آئے گا کوئی ایک بندہ بھی سود تو نہیں بچ سکے گا، کوئی ایک بندہ، اگر کوئی بندہ بچن کی کوشش بھی کرے گا سود دے اثرات دے اندر وہ بھی شامل ہوگا۔ آج کوئی ملازم ہے، کوئی بھی ہے اتلے طبقے تو رکھ کے میرے سمیت ہر ایک بندہ اس چیز کے اندر شامل ہے، اگر کوشش بھی کر رہے ہیں بچن دی، جو اس دے اثرات نے وہ بھی میرے تیرے لاگو گزر رہے ہیں۔ پھر اسی سوچ رہے ہیں کہ سارے قریب ہلاکت نہ آوے، کیسے ہو سکتا ہے؟ لیکن اللہ کریم دی ذات نے اس بارے دے اندر قرآن پاک کے بڑی جگہ تے متنبہ کیتا ہے انسان، حتیٰ کہ ایک جگہ تے اللہ نے فرمایا الذین یاکلون الربا لا یقومون الا کما یقوم الذی یتخبطہ الشیطان من المس۔ جس وقت انسان دن قیامت دے قبراں وچ اٹھایا جائے گا سود کھانے والا، جس وقت میدان معاشر دے اندر آئے گا اس دے حواس اتنی باختہ ہون گے، اس نو اتنی ہوش نہیں ہوئے گی، یتخبطہ الشیطان من المس، جیسا کہ اس انسان نو شیطان نے پاگل کر دیتا ہوئے۔ لیکن اس تو اگلی دو آیتیں اندر اللہ نے اور سخت تنبیہ فرمائی، فَإِن لَمْ تَفْعَلُوا فَاذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ۔ اے انسان اگر تو سود نہیں چھوڑ سکتا، میری طرف توجہ کرو، فَإِن لَمْ تَفْعَلُوا فَاذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ، اگر تو سود نہیں چھوڑ سکتا تو پھر دو چیزاں واسطے تیار ہو جا۔ اللہ کیڑا چیزاں؟ اللہ فرمیندے فَاذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ، تو پھر اللہ تے اللہ دے رسول دے نال اعلان جنگ واسطے تیار ہو۔ کیا یاد ہے جڑا انسان اللہ تے اللہ دے رسول دے نال جنگ کرتا ہے وہ بچ جائے گا؟ سوال ہی پیدا نہیں ہوتا ایسا انسان بچ سکتا۔ دو مقام یہ جنے جتھے اللہ کریم دی ذات نے اعلان جنگ کیتا ہے۔ پہلا موقع یہ ہے کہ اللہ نے فرمایا فَإِن لَمْ تَفْعَلُوا فَاذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ، جیڑا انسان سود نہیں چھوڑ سکتا تو پھر تیار ہو جائے اللہ تے اللہ دے رسول دے نال جنگ کرنے واسطے۔ دوسرا موقع اللہ دے پاک پیغمبر نے فرمایا من عاد لی ولیًا فقد آذنتہ بالحرب، جیڑا وقت دا ولی ہے، وقت دا نیک بندہ ہے، جس دے اوصاف پورے شریعت دے مطابق نے، اس دی زندگی گزر رہی ہے سنت دے مطابق، اگر کوئی دوسرا انسان ایسے نیک بندے دے متعلق غلط خیال رکھتا ہے، اس دے متعلق غلط بیانی کرتا ہے ایسے ولی دے متعلق، تو پھر ایسا انسان بھی جنگ واسطے تیار ہو۔ ساری فقہ دے امام نے، امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ، بڑے وقت دے امام نے بھی، اور تابعین نے، کون نے؟ تابعی اس کو آخدے نے جس نے صحابہ دی زیارت کی ہو۔ امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ نے صحابہ دی زیارت کی، وہ تابعی بنے، وقت دے امام ہے۔ کسی دور دے اندر ایک عالم گزریا، اس نے یہ جملہ کہہ دیتا کہ جتنی حدیثاں مینوں یاد نے اتنی تو یہ حدیثاں یاد امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ نے بھی کوئی نہیں سمجھا۔ جس وقت اس نے اتنی گل کی تھی نا، تو یہ گل چلدی چلدی اس عالم دے استاد کو پہنچی کہ تواڈے شاگرد نے اے جملہ کہا، تو جڑا استاد سی نا اس عالم دا،
اس نے جواب دے اندر کیا بھی آمن والے وقت دے اندر ایسا انسان مرتد بن جائے گا، دین اسلام تو پھر جائے گا، کچھ وقت گزریا وہ واقعی انسان وہ عالم دین اسلام تو پھر گیا، مرتد بن گیا۔ پھر اس دے استاد کو سوال کیتا گیا تو آنو کس طرح پتہ چلے ہے؟ انہوں نے کہا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے من عاد لی ولیا فقد آذنتہ بالحرب، جیڑا انسان کسی نیک بندے دے بارے دے اندر غلط جملے استعمال کردا ہے ایسا انسان کدی اپنے دین پہ قائم نہیں رہ سکتا۔ امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ فرمایا وقت دا امام ہے، وقت دا ولی ہے، اس دے مقام دا مقابلہ کون کر سکتا ہے؟ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس انسان نے سود دا کاروبار کیتا، سود دے لمحات دے اندر گزریا، ایسا انسان بھی کدی ہلاکت کو نہیں بچ سکتا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے جس وقت اللہ کریم دی ذات نے مینوں معراج کرایا، میرا گزر کیسے لوگاں دے اتے بھی ہویا جنہاں دے پیٹ اتنی بڑے سن جی میں ایک عام انسان دا گھر ہوندا ہے، جس طرح لوگ اپنا گھر تیار کر دینے، اس دی چار دیواری بنا دینے، اس دے اندر کمرے تے سارا چیزاں موجود ہوندیاں نے، اتنی انسان دا پیٹ بڑا سی۔ میں جبریل امین کو سوال کیتا ہے کیا ماجرا ہے، اور اللہ دے پاک پیغمبر نے فرمایا اتنی بڑا گھر، پھر اس انہاں دے پیٹاں دے اندر سپ موجود سن اور سپ چل پھر رہے سن، اور پھر باہر شیشہ لگا ہویا سی تے صاف نظر آ رہے سن سارے لوگاں نو۔ اللہ دے پاک پیغمبر نے پوچھا اے کیا ماجرا ہے تے انہاں دا گناہ کیا ہے؟ جواب آیا اللہ دے پاک پیغمبر تہاڈی امت دے او لوگ نے جڑے دنیا دے اندر سود کھاندے ہوندے، اور اللہ دے پاک پیغمبر نے فرمایا جس انسان نے سود دا کاروبار کیتا اس انسان دے اتے بھی لعنت، جس نے چیز خرید و فروخت کیتی اس دے اتے بھی لعنت، جیڑا درمیان دے اندر آ کے گواہ بنیا اس دے اتے بھی لعنت، جس انسان نے اس دوران لکھائی کیتی اس انسان دے اتے بھی اللہ دی لعنت۔ اگر اس تو تھوڑا جا گہرائی دے اندر چلے جائیے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر ایک انسان نے تھوڑا جا سود کھاتا ہے، تھوڑا جا معمولی جیا، اور اس دے حصے کرو 36 اور پھر 36ویں حصے دا اتنی گناہ ہے جتنی انسان اپنی سکی ماں نال برائی کرے۔ اسی اس میں معمولی مسئلہ سمجھیں، ذات خود بھی شریک ہے اور اپنی اولاد میں بھی شریک کر کے جا رہا ہے، اور امید ہے رکھ رہے ہیں کہ ساری اولاد پیچھے نیک ہوئے گی، کیسے ہو سکتی؟ پھر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَأَكُلُ الْيَتِيمِ، جس انسان نے کسی یتیم بچے دا مال کھادا ایسا انسان بھی کدی ہلاکت کو نہیں بچ سکتا۔ خود اللہ کریم دی ذات نے قرآن پاک دے اندر اصول بیان کیتا ہے ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا، جڑا انسان کسی یتیم دا مال کھا رہا ہے وہ یتیم دا مال نہیں کھا رہا بلکہ اپنے پیٹ دے اندر جہنم دے انگارے پڑ رہے ہیں۔ وَسَيَصْلَوْنَ سَعِيرًا، اے تو دنیا دا معاملہ ہے لیکن ذرا آخرت دا معاملہ تویک، پھر اتھے اللہ کریم دی ذات نے انسان واسطے دوزخ بھی تیار کیتی ہوئی ہے۔ اور اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا کائنات دے اندر سب تو اچھا گھرانہ ہوئے کہ جس دے اندر یتیم بچہ پرورش پا رہے ہیں، اور اس دے نال اس گھر دے اندر حسن سلوک کی تجاری ہے، یا پھر بد تو بدتر گھر ہوئے جس دے اندر
یتیم بچہ پرورش کر رہی ہے لیکن اس دے نال سلوک اچھا نہیں کیتا جا رہا. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس انسان نے کسی یتیم بچے یا بچی نو ویکھیا اس دے سر دے اتے ہاتھ رکھیا اللہ دی رضا واسطے. یہ جملہ قابل غور ہے. صرف اس نے اس وجہ تو ہاتھ رکھیا اس دی مقصد ریاکاری نہیں سی, اس دا مقصد دکھلاوا بازی نہیں سی, صرف اللہ دی رضا دی خاطر اس بچے یا بچی دے سر دے اتے ہاتھ رکھے سی. اللہ دے پاک پیغمبر نے فرمایا اس انسان دے ہاتھ دے تلے جتنی بال آن گے اللہ کریم دی ذات ہر بال دے بدلے انسان نو نیکی عطا فرمائے گی. دوسرے مقام دے ہوتے اللہ دے پاک پیغمبر دی محفل لگی ہوئی ہے. ایک انسان آ گیا آکھن لگا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم میرا دل بڑا سخت ہے, میرے دل دے اندر بڑی سختی پیدا ہو گئی ہے, میں جناب دے کولوں اس وجہ تو چل کے آیا کہ یہ جی نسخہ دسو جس دے ہوتے میں عمل کراں تے میرا دل نرم ہو جائے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا انسارا سل یتیم, جس وقت کسی یتیم بچے یا بچی نو ویکھے اس دے سر دے اتے ہاتھ رکھنا تیرا کم ہے تے تیرے دل دی سختی نو نرمی دے اندر تبدیل کرنا میرے اللہ دا کم ہے. اگر کوئی بچہ یا بچی میرے بھائیو یتیم ویکھتے ہو نا تو کچھ بھی نہیں کر سکتے, کم از کم اس دے سر دے ہوتے ہاتھ رکھ سکتے ہیں. لیکن سارا ماحول معاشرہ اس دے الٹ ہے. جس وقت کوئی بچہ یا بچی یتیم ہو جائے اسی تو اس نو اچھی نظر نہ بھی نہیں ویکھتے, ہاتھ رکھنا تے دور دی گل رہے گا. جس وقت اسی اے ذہن بنایا ہویا ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر تسی کبھی ہلاکت تو نہیں بن سکتے. پھر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَتَوَلِّي یوم الزَّحْفِ, جس وقت اسلامی جنگ ہوئے میدان جہاد لگا ہویا ہوئے لوگ آپس دے اندر جہاد کر رہے ہوئے لڑائی چل رہی ہوئے تے اس دوران کوئی انسان بھاگ جائے نس جائے میدان جنگ تو اور پھر اس دے نال کوئی جنگ نہ کرے, ایسا انسان جو میدان جہاد تو بھج جائے ایسا انسان بھی کدی ہلاکت کو نہیں بچ سکتا. آج سارے اتلے طبقے تو رکھ کے میرے سمیت ہر ایک بندہ جہاد دا نام لین تو بھی گھبراندہ ہے, کرنا تے دور دی گل رہے گی. آدھر نام ہی نہ لو کیوں بھی دہشت گردہ دا کام. اگر ایڈا بھی دہشت گردہ دا کام سی تو پھر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اتنی جنگاں کیوں کی تھی؟ میں تے تو لڑ ہی نہیں سکتے, کیوں سارے اندر اتنی سکا دی کوئی نہیں کہ ایسی جہاد کریے. جس دن مسلمان کھڑا ہو گیا حقیقت دے اندر جہاد کرنے واسطے اس دن ایک کافر بھی اپنی جگہ تے زندہ نہیں رہے گا. اللہ دا قرآن آخدا ہے اتنی دیر تک تمہارے ہوتے جہاد کرنا فرض ہے جب تک تمہارے ملک دے اندر فتنہ تے فساد پھیل رہے ہو. کرو جہاد اور اس طرح جہاد کرنے کی کوشش کرو جس طرح صحابہ نے جہاد کیا. قرآن پاک دے الفاظ ہیں وجاہدوا فی اللہ حق جہادی. اللہ دے پاک پیغمبر دی محفل لگی ہوئی سی نا تو ایک انسان آ گیا آخر لگا اللہ دے پاک پیغمبر میرا دل کرتا ہے میں دین دے اتے عمل کرا. اللہ دے پاک پیغمبر نے اس نے سب تو پہلے آیت سکھائی وجاہدوا فی اللہ حق جہادی. اللہ تعالیٰ کے رستے دے اتے جہاد اس طرح کرو جس طرح کرنے دا حق ہے. صرف اتنی جملہ دسیا اٹھ کے ٹر پیا. 15 دن بعد واپس آیا اللہ دی پاک پیغمبر دی محفل دے اندر. اللہ دے پاک پیغمبر نے فرمایا اتنے دن کتنے رہ گئے؟ آخر لگا اللہ دے پاک پیغمبر جس وقت تسی میں نے سکھایا نا جہاد اللہ تعالیٰ دے رستے دے ہوتے اس طرح کرو جس طرح کرنے دا حق ہے تو میرا دل کی در پہلے اس دے ہوتے عمل کر لوں پھر دوسرا مسئلہ سکھا گا. میں اٹھیا سرحد تے چلا گیا کافران دے نال جہاد کرتا رہا. جب میں سوچیا بھی میرا ذہن مطمئن ہو گیا کہ اس آیت دے ہوتے عمل ہو چکا ہے اب میں واپس پلٹ کے آیا میں نے دوسرا حکم سکھاؤں.
پھر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَقَذْفُ الْمُحْسِنَاتِ الْمُؤْمِنَاتِ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک پیغمبر نے فرمایا جس کسی انسان نے چاہے وہ مرد ہوئے یا عورت ہوئے کسی پاک دامنا عورت دے اتے بہتان لگا دے وے، تہمت لگا دے وے، ایسے لوگ بھی کدی ہلاکت کو نہیں بچ سکتے۔ توجہ میری طرف کرو، ایک گل اتنی اہم ہے، تواڈے کولو امانت ہے ہر ایک ساتھی کو جمعے تو بعد جا کے اپنے گھر دے اندر چاہے بیوی بیٹی بہنیں ماں اس کو سنانا ہے، ضروری ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَقَذْفِ الْمُحْسِنَاتِ الْمُؤْمِنَاتِ، جیڑا انسان کسی پاک دامن عورت دے اتے بہتان لگا دے وے، بہتان تراشی کرے، ایسا انسان بھی کدی ہلاکت کو نہیں بچ سکتا۔ وقت امام گزرے نے امام مالک رحمہ اللہ، انہوں نے زمانے دے اندر ایک عورت فوت ہو گئی، دوسرا عورت آیا اس نو غسل دین واسطے، جس وقت عورتاں اس نو غسل دے رہے سن انہاں وچوں ایک عورت بول کے آکھن لگی جڑی اے عورت فوت ہو گئی ہے، اس عورت نال فلانے مرد نال غلط تعلقات سن۔ میری طرف بیٹھو، جس وقت اس عورت نے اتنی گل کی تھی کہ اس عورت دا فلاں مرد نال غلط تعلقات سی، اے گل اس وقت کی تھی جس وقت اس نو غسل دے رہی سی، اس عورت دی زبان وچوں اتنی جملے کڈن دی دیر سی کہ اللہ کریم دی ذات نے اسی وقت پکڑیا اسی عورت نو تے اس عورت دا میت دے نال ہاتھ چمٹا دیتا۔ جس وقت ہاتھ چمٹ گیا میت دے نال تو پھر دونوں پاسوں کوشش کیتی گئی کہ ہاتھ چھڑایا جاوے، لیکن ہاتھ چھٹدا کوئی نہیں، دونوں پاسوں وہ رسا آ گئے، میت دے بھی وہ رسا آ گئے، اور زندہ عورت دے بھی وہ رسا آ گئے۔ زندہ عورت دے وہ رسا آکھن لگے کہ اس میت دے جسم دا ٹکڑا کٹ چھوڑو، اسی اپنی عورت نو داغدار نہیں ہون دیونا۔ میت عورت دے وہ رسا آکھن لگے زندہ عورت دا ہاتھ کٹ دیو، اسی میت دا ٹکڑا نہیں کٹن دینا۔ گل چلدے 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 امام مالک رحمہ اللہ دے کولو پہنچیے، جس وقت گل امام صاحب کولو پہنچی تے آکھن لگے مینوں لے کے چلو، میں پردے دی حالت دے اندر اس عورت دے نال گفتگو کرنا چاہنا۔ امام صاحب پردہ لگایا گیا، امام صاحب نے آن سہتی اس عورت کولو سوال کیتا جس وقت تو اس عورت نو غسل دے رہی سے تے کیا اس عورت دے نال غلط حرکت نہیں کی تھی؟ آکھن لگی جی میں غلط حرکت کوئی نہیں کی تھی۔ امام صاحب نے پوچھیا کیا دس پھر اس دے بدلے جس وقت تو غسل کرا رہے سو غسل دے رہے سو کیا اس دے بارے دے اندر کوئی اپنی زبان وچوں غلط جملہ تا نہیں نکالیا؟ آکھن لگی نہیں جی صرف اتنا گل میں کیتی ہے کہ عورت جو فوت ہو گئی ہے اس دا فلاں مرد نال غلط تعلق سی۔ امام صاحب نے پوچھیا جس وقت تو یہ گل کر رہی سے کیا تو اپنے نہ اکھاں دے نال ویکھیا سی اس مرد نال؟ تو جو یہ گل کیتی ہے آکھن لگی نہیں جی میں اپنے اکھاں دے نال نہیں ویکھیا، صرف اس عورت نو اپنے سر دے اوتے مشک تے گھڑا اٹھا کے پانی بھر کے اس مرد بوئے دے اگوں گزر رہی سی، تب میں اس بنا دے اوتے گل کیتی ہے۔ امام مالک رحمہ اللہ نے فرمایا کیڈی وڈی ظالم عورت ہے تو کہ تو اس بنا دے اوتے اس عورت دے اوتے تہمت لگا دیتی ہے، اپنے اکھاں دے نال تو ویکھیا بھی کوئی نہیں۔ امام مالک رحمہ اللہ نے فرمایا اگر تسا اس عورت دا ہاتھ چھڑانا چاہتے ہو تے اس دے ورثاء نو بلاؤ۔ جس وقت ورثاء امام صاحب نے فرمایا اس عورت نو 80 کوڑے مارو۔ انہاں کہا جی 80 کوڑے ایک را مسئلہ ہے؟
امام صاحب نے فرمایا ہے کہ میرا مسئلہ تو نہیں یا میں یا تسی مسئلہ بیان کر رہے ہو، میں جڑا مسئلہ تانوں دس رہے ہاں کہ اس نو کوڑے مارو اسی اللہ دے قرآن دا فیصلہ ہے سمانین جلدہ جس عورت دے ہوتے ہیں کسی چیز مومن بندے دے ہوتے یا عورت مرد دے ہوتے تہمت لگائی جائے اس واسطے ضروری ہے بِأَرْبَعَةِ شُهَدَاء جس وقت تہمت لگاوے تو 4 گواہ پیش کرے اگر 4 گواہ پیش نہیں کر سکتی تو سمانین جلدہ پھر اس نو 80 کوڑے مارے جائے امام صاحب نے فرمایا اگر اس دات چھڑانا چاہتے ہو تو پھر اس نو 80 کوڑے مارو جس وقت اس عورت نو 80 کوڑے مارے گئے 60 70 75 79 دے قریب پہنچے سارے وہ رسا تڑپ کے آکھن لگے امام صاحب تو غلط مسئلہ دسیا ہے کیوں کس طرح میں تو غلط مسئلہ دسیا ہے 79 کوڑے اسی مار چکے ہیں ایک کوڑا باقی رہ گیا ہے اسی تا ویکھ رہے ہیں کہ ہاتھ چھٹن دے اندر وال برابر بھی فرق نہیں آیا امام مالک رحمہ اللہ نے فرمایا تسی جھوٹے ہو سکتے ہو میں ذات خود جھوٹا ہو سکتا لیکن اللہ دا قرآن کدی جھوٹا نہیں ہو سکتا مارو نظر آخری کوڑا جس وقت ماریا گیا آخری کوڑا تے اللہ کریم دی ذات نے